ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਤਾਰਫ ਕੀਤਾ ਗਿਆ ਹੈ। دو دفعہ اگے تشریف لے آئے نے، تیسری دفعہ تواڈے سامنے جلوہ فروز نے۔ انہاں دا خطاب شروع ہونے والا ہے۔ جناب پروفیسر ڈاکٹر خادم حسین خورشید الازہری صاحب خطیب اعظم لاہور، انہاں دا مفصل خطاب ہے۔ اج انہاں دی بارگاہ گزارش ہے کہ تسلی دے نال شان رسالت جڑا ایک وسیع مضمون ہے وہ بیان فرمان۔ اعلیٰ حضرت دی شان دے اندر بھی 10 یا 15 منٹ دا خطاب ہے۔ امام اہل سنت مجدد دین و ملت الشاہ احمد رضا خان بریلوی رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی شان واسطے بھی صرف 10 یا 15 منٹ دا وقت کل تقریر دے دوران ہن تواڈے سامنے تشریف لے آ کے خطاب فرما دے نے جناب پروفیسر ڈاکٹر خادم حسین خورشید الازہری صاحب۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، جناب پروفیسر ڈاکٹر خادم حسین خورشید الازہری صاحب۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله
تلبسوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. قال الله تبارك وتعالى في شان حبيبه ومحبوبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وأصحابك يا نعمة الله. احباب ذی وقار، معزز و محترم و مکرم سامعین و ناظرین، لائق صد احترام معزز و محترم علماء کرام، نعت خوانان شیریں لسان، معزز مشائخ نظام، عزیزان گرامی قدر، اللہ کریم دی بارگاہ اندر صدقے دل نال دعائے خالق لم یزل تواڈا میرا چل کے آنا بیٹھنا ذکر سرکار دا سننا پڑھنا اپنی بارگاہ وچ قبول فرماوے اور اس ذکر نو ساڑے سارے واسطے ہدایت دا اور نجات دا سبب اور ذریعہ بناوے. گرامی قدر بزرگو، اگے خاصی جگہ خالی ہے تے جڑے لوگ پیچھے بیٹھے ہو، میری گزارش ہے اگر اگے تشریف لے آؤ گے تے میں نو گل کرن لگیا تو انو سنن لگیا زیادہ مناسب لگے گا. اگر میری گفتگو سمجھ آ رہی ہے تو میں عرض کیتے تھوڑا تھوڑا اگے تشریف لے آؤ. جڑے جمعے نہیں بیٹھے جنہاں نو کل نہیں لگے وہ اٹھ کے تھوڑا جا کے آن تاکہ گفتگو باقاعدہ شروع کیتی جائے. ماشاءاللہ اجے بھی کچھ لوگ ہیں جی میں برف سے لگے بیٹھے یہ ہو جی کرنی چاہیے. جڑے منجیاں تے بیٹھے ہو جے پیچھے نسل دا پروگرام نہیں تے کیا آ جاؤ. جے اگر بچن دا کوئی منصوبہ ہے تو پھر بے شک اتر ہو پھر 2-4 فٹ پیچھے چلے جاؤ. اس ماشاءاللہ چنگے لگ رہے ہو اور تھوڑا تھوڑا کیا ہو. پچھلے جڑے بزرگ بیٹھے ہو میری ریکویسٹ ہے تھوڑا جا یہ کم تے اصل ناظم اسٹیج دا ہوتا ہے نا کہ جدو اسٹیج دے ناظم نمبردار ہونا
وہ تو پھر تھوڑا جہا ظاہر انہوں نے ایک اپنا ماحول بھی ہوتا ہے. میں مشکور ممنون ہوں سیف اللہ صاحب اور انہوں دے بھتیجیاں دا جنہوں نے یہ موقع فیل تو مینوں عنایت فرمایا ہے کہ اسی چند کھڑیاں مل کے اپنے آقا و مولا دی بارگاہ اندر اپنی حاضری پیش کران دی سعادت حاصل کریے. گرامی قدر بزرگو، غیرت مند قوماں دا یہی باشعور لوگاں دا یہی سلجھے افراد دا یہی طریقہ ہے کہ جدو بھی کوئی خوشی میسر آوے تے دکھ ہوئے غم ہوئے اپنی زندگی دے او لمحے اپنے آقا دی بارگاہ وچ پیش کر دیتے جان. یہ دوست جڑے بارو تشریف لے آئے ہیں انہاں دی ایک خواہش ہے کہ میں اتھے آواں تے سرکار دو جہاں علیہ السلام دا ذکر کراما. کیڑی چنگی خواہش ہے. اللہ کرے ہر سنی مسلمان دی یہی خواہش ہوئے، یہی آرزو تمنا ہوئے کہ زندہ رویے تے سرکار دے گیت گاویے، جے مریے تے آقا دو جہان دے نام تے موت آوے. اس تو وڈی کوئی زندگی دا تصور نہیں ہے. گرامی قدر بزرگو اور میرے معزز دوستو، کائنات انسانی دے اندر رب کائنات نے 1,24,000 انبیاء کرام علیہم السلام یا کم و بیش مبعوث فرمائے نے. کتنے نبی آئے؟ 1,24,000 یا کم و بیش. تے ہر نبی انسانہ دی ہدایت واسطے آیا ہے. تے ایوی بات کنفرم متفق علیہ ہر نبی اپنی قوم دے اندر علم وچ، زہد وچ، حسن وچ ساری قوم تو براؤ براؤ ہے. جس کمیونٹی نو، جس قوم نو اللہ نبی عطا فرماندا ہے وہ علمی، عملی، قولی، فعلی اور ظاہری باطنی حوالے نال اپنی قوم تو آنا ہوندا ہے. یہ بھی بات تمام مسالک دے نزدیک بالاجماع کنفرم ہے کہ جتنے نبی آئے سارے اپنی اپنی قوماں تو آلہ تے ساڈا نبی سارے نبیاں تو آلہ. یہ بات بھی کنفرم سارے دے نزدیک بالاجماع کہ ساڈے نبی نو اللہ نے سارے نبیاں تو زیادہ عظمتاں تے شانہ دے کے کائنات تے مبعوث فرمائے. گرامی قدر بزرگو، نبی سارے نبیاں تو افضل. بولو نبی سارے نبیاں تو حسن اندر، جمال اندر، جلال اندر، فضل اندر، کمال اندر، زہد و تقوی اندر. تحذیر الناس کتاب بہت معروف کتاب، ایک حوالے نام بدنام زمانہ کتاب، لکھن والے نے جس دے اندر بے شمار حوالے نال غلط گلاں بھی کیتیاں نے. یہ کتاب کیڑی ہے جس کا حوالہ پارلیمنٹ دے اندر مرزا طاہر قادیانی نے مفتی محمود صاحب دے نزدیک امام انقلاب قائد ملت اسلامی علامہ شاہ احمد نورانی صدیقی رحمت اللہ علیہ دے روبرو اور دیگر اکابرین دیوبند اہل حدیث دے نزدیک
اپنے مرزے دی نبوت دے اسبات واسطے حوالے واسطے کوئی اور کتاب نہ لبھی، اس نے تحذیر الناس پیش کی تھی، جہدے وچ لکھیا ہے کہ اگر حضور تو بعد کوئی نبی آوے ختمیت محمدی وچ فرق نہیں آ سکتا۔ مرزے نے آکھیا میرے پیو نو نبوت دا مشورہ اس کتاب نے دیتا ہے، میں اس تے بحث نہیں کردا، جو گل عرض کرنا چاہنا اس کتاب وچ ایک چج دی گل بھی کیتی ہے، کیڑی مولوی صاحب لکھ دے نے تحذیر الناس وچ کہ نبی ہوندا ہی ہوے جڑا علم تے عمل تے قول تے فعل تے حسن تے جمال وچ ساری قوم تو برتر ہوے۔ بات سمجھ آ رہی؟ یعنی اس کتاب وچ زہد و تقوی علم عمل وچ نبی تو بڑھ کے امتی ہو سکدا ہی نہیں۔ کنفرم متفق عقیدہ ہے کہ نبی تو ود کوئی بندہ علمی عملی طور تے نہیں ہو سکتا، تے ساڈے نبی سارے نبیاں دے امام، بولو سارے نبیاں دے محبت نال، سارے انبیاء دے امام۔ 1400 سال پہلے نبی دا صحابہ دا مجمع حضور دی تشریف فرما ہومن دا نشست، ایک صحابی کھڑا ہویا میرے نبی دے قریب، کھڑے ہو کے اپنے عقیدے دا اعلان کیتا۔ صحابی رسول نے کی کیتا؟ عقیدے دا اعلان۔ حضور دی موجودگی ہے، صحابہ دا مجمع ہے، ابو بکر صدیق مکے دا چیف جسٹس بھی موجود، غیرت دی دنیا دا سلطان فاروق اعظم بھی موجود، سلطنت سخاوت دا شہنشاہ عثمان ذو النورین بھی موجود، اور کائنات دے اندر شجاعت دی دنیا دا امام مولا مشکل کشا بھی موجود۔ بلکہ کرول اور قرب و جوار تو آن والے معزز مہمانوں، جیڑا میرے نبی نو نور ہی نہیں مندا، رب دا کرم ویکھو، او دا دھرم ویکھو کہ او آندھا عثمان ذو النورین۔ بات سمجھتے نہیں؟ جیڑا کہ حضور نور نہیں نے تے جو منن تے آندھا تے عثمان نو دو نورہ والا مندا۔ بات سمجھ آ رہی؟ اشتہار تے ہیڈ لائن دیکھی ہوئے گی، حضرت عثمان ذو النورین، دو نور والا۔ بھئی نبی دیاں تیاں دو عثمان والچان، اہل حدیث دیوبند دی گل، اہل تشیدی نہیں کر رہا، اہل دیوبند اور اہل حدیث انہاں دے نزدیک عثمان نے ذو النورین۔ بات سمجھ میں ایک بندے نو عرض کیتا، میں کہا اگر عثمان دو نورہ والے ہو سکتے ہیں تو محمد ایک نور والا ہی نہیں۔ سمجھتے نہیں جی آئی؟ میرے نبی نو نور والا تو جدیاں تیاں دو عثمان والے یکے بعد دیگرے جان تو دو نورہ والا بن جائے تو جدیاں تیاں ہوئے نہیں چار، جدے کر چار نے، بلکہ جدی اکھ نور، جدے لب نور، جدہ جسم نور، جدیاں گلہ نور، جدہ حسن نور ہی نور۔ اس دی عظمت دا کی عالم ہے۔ گرامی قدر نبی دیا قدمت کھڑے ہو کے صحابی نے اعلان کیتا عقیدے دا کی دیوبند مندے نے، غیر مقلد حضرات دوست سارے تسلیم کر دینا۔ مینو تو پتہ ہے کہ مینو کسی نو گال کرنی آندی نہیں، کسی نو اختلافی ٹھیس پہنچان دا طریقہ میرے کول نہیں ہے، میرے کول ہے اللہ دا قرآن۔ میں گل کرنا قرآن دی تے کرنا پیار نہ، بات سمجھ آ رہی؟ اسی اللہ دے قرآن تو کچھ دے جاؤں گے تے اگے ٹول دے جاؤں گے۔ کی اعلان کی صحابی نے حضور دے کول کھڑے ہو کے اندھا بَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي۔
تمام مکاتب فکر دے لوگ اس جملے دے معترف نے، مقلد نے، غیر مقلد بھی مقلد نے، کہ حضرت حسان نے آکھیا حضور دے کول کھڑے ہو کے کیا کیا وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَقَتْ عَيْنِي، عرض کردہ حضور میریاں اکھاں نے تیرے جیا خوبصورت کتے ویکھے ہی نہیں۔ جاگ رہے ہو؟ کون کہہ رہے؟ حسان بن ثابت۔ کتھے آکیا سکرول فیصل آباد لاہور نہیں، حضور دے کول کھڑے ہو کے حضور میری آنکھاں تیرے جا حسین ویکھے نہیں۔ کیڑی وڈی گل کی تھی حسان نے، عقیدے دی وضاحت میرے نبی نے نہیں فرمایا حسان بھئی عقیدہ درست کرو، حسان عقیدہ ٹھیک کرو، دیکھو آپ نے یمن دیکھا ہے؟ بصرہ دیکھا ہے؟ حضور نہیں۔ اچھا کوفہ دیکھا ہے؟ نہیں۔ عرب دیکھا ہے؟ نہیں۔ تو جب آپ نے دنیا دیکھی نہیں، آپ کو کیا پتا کہ اللہ نے کتنے کتنے حسین لوگ پیدا کیے؟ بھئی نبی چلے باز ہوتا ہے؟ نبی اپنی جھوٹی تعریف سن کے ہنسدا مسکراندا ہے، خوش ہوتا ہے؟ نہیں، نبی حقیقت پسند ہے۔ اللہ دا نبی کدے نہ بری گل سندا ہے نہ بری گل کردا ہے۔ حسان نے ایڈی وڈی گل کی ہے تے میرے نبی نے فرمایا حسان ٹھیک آ کرے، ذرا اونچی آواز نال بولو، حسان بالکل ٹھیک ہے۔ نبی نو پتہ نہیں سی کہ میرے تو پہلے حسن و جمال والے بھی گزرے۔ بات سمجھ آ رہی ہے؟ بھئی نبی نو پتہ ہے نا بھی میرے تو پہلے حسین بھی گزرے نے، قرآن تو نہ پوچھ لیجئے۔ جاگ رہے ہو؟ بولو دے صحیح محبت نال۔ اچھا حسان قرآن نو نہیں سی جاندا؟ بھئی قرآن نے کی آکھیا ہے حسن و جمال والے لوگاں دے بارے تے حضور فرما دے حسان دیکھو عقیدہ درست کرو، اللہ دے پیارے بندے میں نو بھی اللہ نے بڑا حسن دیتا ہے، میرے تو پہلے ایک میرا پرا یوسف بھی گزرے آئی جنہوں لوگا ویک کے ہاتھ کٹ دیتے۔ سمجھ آ رہی ہے؟ میرے نبی نے نہیں آکھیا تے قرآن نے بیان فرمایا، فرمایا وَقَطَّعْنَا أَيْدِيَهُنَّ وَقُلْنَا حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ۔ بیبیاں نے کی ویکھیا؟ حضرت یوسف کنوں ویکھیا؟ ہاتھ کٹ گئے، پتہ ہی نہ چلیا، ہاتھ کٹیج گئے، پتہ نہیں چلیا، تے ویکھیا حسن یوسف۔ میرے نبی نے اچھا بزرگ فرماندے نے لوگاں نے آکھیا رب نے حسن دے کتنے حصے کیتے نے؟ 10 دے وچوں 9 دیتے نے یوسف نو، ایک دیتا ہے باقی دنیا۔ کیڑے کیڑے سونے لوگ موجود ہیں نا، دیکھ کے دنیا مبہوت رہ جاندی ہے۔ حسن دے لوگاں نو بلکہ ہونتے میڈیا تیز ہے نا، حسن دے ایوارڈ مل رہے ہیں، ملکہ حسن اپنے علاقے دی قوم دی مختلف حوالے نال، یعنی اس دی برائی اچھائی دے پہلوؤں تو ہٹ کے گل کر رہے ہیں کہ لوگ حسن و جمال تے ایوارڈ دے رہے ہیں، لیکن اس ویلے کھڑے ہو کے نبی دے بارگاہ وچ اعلان کر رہے ہیں میریاں نگاہاں تیرے ورگا حسین نہیں ویکھیا۔ حسان نہیں سی پتا، لیکن بہقی نے، ابو نعیم نے، طبرانی نے، ابن عساکر نے بیان کیتا کہ لوگوں رب نے حسن دے 10 حصے نہیں کیتے بلکہ ساری کائنات دا
کل حسن میرے رب نے اپنے محمد نو عطا فرما چھڑیا ہے تے باقی اللہ اکبر یا رسول اللہ یا غوث اعظم باقی ساری کائنات میرے نبی دا جز ہے حسن کل میرے نبی دا ہے باقی کل نبی دے حسن دے کل دا جز ہے حسان نے کیا کیا میریاں اکھاں تیرے ورگا حسین نہیں لکھیا میرے نبی فرمایا ٹھیک پہ آگا اگے حسان دا کی دا سنو آدھے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَقَتْ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاء آدھے سنیا میری آنکھاں ویکھے نہیں کنج تیرے جیا سونا پیدا کرن والی تے ماں ہی کوئی نہیں کون کہہ رہے ہیں حسان بن ثابت کی دے دربار تھے نبی دے دربار تھے میرے نبی نے فرمایا حسان بھئی عقیدہ درست کرو عقیدہ درست ہونا چاہیے آج لوگوں نے فکر ہے عقیدہ ٹھیک ہو بس میرے نبی نے نہیں فرمایا حسان دیکھو تو آنے میرے ورگی پیدا کرنے والی ماں نہیں میرے تو پہلے ایک نبی آیا ہے جیڑا بغیر باپ تو اللہ نے عطا فرمایا اماں دے پیٹے چھے اس تو پہلے کہا ہے جدہ ابا بھی کوئی نہیں اماں بھی کوئی نہیں لیکن حسان نے جدو ایک گل کیتی ہے میرے نبی فرمایا حسان ٹھیک پہ آ کر آئے اعلیٰ حضرت امام اہل سنت فرماتے میں وہی رب کہ جس نے تجھ کو حمد کرم بنایا وہی رب کہ جس نے تجھ کو حمد کرم بنایا ہمیں بھیک مانگنے کو تیرا آشتا بتایا ہمیں بھیک مانگنے کو تیرا آشتا بتایا وہ کواری پاک مریم وہ کواری پاک مریم وہ نفاخ فیہ قادم مگر میں نہ کجایا وہی سب سے افضل آیا تجھے یک نے یک بنایا ہمیں بھی کماغنے کو تیرا آشنا بتایا ہمیں بھی کماغنے کو ہمیں بھی کماغنے کو تیرا آشنا حسان نے کی دے دربارے چاہ کیا نبی دے دربارے چاہ میرے نبی فرما حسان ٹھیک اگلی گل حسان نے کی تھی آدھے سونیا وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاء خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عیب میرے رب نے تینوں کل عیباں تو پاک پیدا فرمایا ہے محبت نہ لکھو عقیدے دی وضاحت سنیو مبارک باد دے مستحق کو رب دی قسم ہے عقیدہ ہوئے جڑا حسان بن ثابت والا ہے حسان کی بیان دے سونیا میرے رب نے ہر عیب تو پاک پیدا فرمایا ہے اے دسو بھئی ان پڑھ ہونا عیب ہے کہ نہیں بولو محبت نہ ان پڑھ ہونا عیب ہے کہ نہیں کہ حسان آدھا میرا نبی بے عیب ہے میرا نبی بولو میرا نبی بے عیب ہے تے بیلی آدھا دیوار دے پیچھے دی خبر نہیں بیلی آدھا حضور نو علم نہیں ہے حضور نو نہیں ہے تینو علم ہے حسان آدھا ہر عیب تو پاک سنی آدھا میرا نبی ہر عیب تو پاک عقیدہ ہوئے جڑا حضرت حسان دا
اگلی گل ویکھو حسان نے کی خوبصورت فرمائی ہے، آندا کأنکا قد خلقت کما تشاء، آندا سونیا میرے رب نے، سنیو بریلویو، دیوبندیو، غیر مقلدو، شیعو، کل مسالک دے لوگ، میں اللہ دا قرآن ہاتھ چ پکڑ کے چیلنج کر رہا، حسان دے عقیدے ورگا عقیدہ رکھو، اور حسان دے عقیدے ورگا عقیدہ احمد رضا دے نوکران دا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ رسالہ، یہ عقیدہ مرشدی، میدان رضا، کأنکا، اتھے بھی گل نہیں مکائی، پھر رکھیا قد، کأنکا قد، صرف کأنکا خلقت تساؤ نہیں، کأنکا قد خلقت کما تساؤ، میرے رب، میرے پیارے حبیبہ، میرے نبیان دے سردار، میرے سونے لاڑے پیغمبر، رب دی قسم ہے، میں بار بار کہہ رہے ہوں، تے پسند تکرار کہہ رہے ہوں، تے رب دی قسم ہے، میرے رب نے تینوں لگدا ہے جی میں پوچھ پوچھ کے محمد نو بنایا ہے، ذرا گج کے بولو، میرے رب نے تینوں بنان لگیا پوچھے آئے کہ کنج بناواں، میری گل ہوئے گردن کٹ دیو، ہاتھ وچ قرآن لے کے اعلان کرنا خون معاف، حسان کی گل لے کہ رب نے پوچھ پوچھ کے بنایا، حسان قرآن نہیں سی پڑھیا، بولو قرآن کی یاد ہے، فرمایا هو الذی يصوركم في الأرحام كيف يشاء لا إله إلا هو العزيز الحكيم رب دے میں جدو چاہواں جیویں چاہواں ماں دے اندھیرے پیٹ وچ میں بندے دی شکل و صورت جیویں چاہواں بنا، کسے تو پوچھدا نہیں، رب آندے میں پوچھدا نہیں ہاں، میں کسے انسان دی تخلیق ویلے او دے کولو مشاورت نہیں کیتی، پوچھن تو پاکا، مشورے تو پاکا، او ساریاں گلاں تو پاکا، لیکن حسان پہ آندا ہے تیری شکل و صورت نورانی ویکھ کے انج لگدا ہے انج نہیں بلکہ قد خلقت کما تشاء، میرے رب نے تینوں پوچھ پوچھ کے بنایا ہے، محبت نال کو میرے رب نے تینوں حسان بن ثابت عقیدہ ویکھو، جی میں جناب حسان بن ثابت نے آکھے آئے میرے نبی ورگا نبی کوئی نہیں ہے، ایدی اماں ورگی اماں کوئی نہیں ہے، میرے نبی بچ کوئی عیب کوئی نہیں ہے، میرے نبی دے حسن و جمال نو میرے رب نے پوچھ پوچھ کے بنایا ہے، بریلی دے تاجدار میں محبت دے پیار دا ترانہ گاندے ہوئے آکھے کنج پوچھے میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک میں تو مالک ہی کہوں گا کہ وہ مالک کے حبیب یعنی محبوب محب میں نہیں میرا تیرا، یعنی محبوب محب میں نہیں میرا رب نے آکھیا مصطفیٰ نو پوچھ پوچھ کے بنایا، محبت نہ لکھو سبحان اللہ۔ جدو جناب حسان بن ثابت نے گل میرے نبی دے دربار دے اندر پیش کی تھی، خالق دی
عزت دی قسم ہے کسی جگہ دے اتے نہیں لکھیا میرے نبی نے آکھیا ہوئے حسان پہلیاں گلاں تے پچ سکدیاں نے پہلیاں گلاں تے ٹھیک نے مگر آخری گل درست کر لے میرے رب نو کی لگے میرے تو پوچھے مشورہ کرے میرا رب جدو چاہے جویں چاہے بنا دے وے حسان عقیدہ درست کر لے بلکہ میرے رب دے پیارے نبی نے ہاتھ چک کے دعا منگی ہے خالق کائنات دے دربار وچ پیغمبر نے عرض کی ہے مولا کریم میرے حسان دی اپنے جبریل دے ذریعے مدد فرما حسان دے لبا دے دعا ہوئے تے لفظ لیان والا جبریل امین ہوئے گویا اے حسان جو کچھ کوے جملے عطا تیری ہوئے لیان والا جبریل ہوئے تے زبان میرے حسان دی ہوئے محبت نہ لکھو سبحان اللہ رب کائنات نے اپنے محبوب علیہ السلام دے صحابہ کرام نو محبت دے الفت دے پیار دیتی ہے توجہ فرماؤ میرے دوستو اور بزرگو فرمایا نبی ہوئے جڑا قوم تو آلہ نبی ہوئے علم چالا فضل چالا جود چالا محبت چالا علم چالا زہد چالا تقوی چالا سارے نبی آلہ نے پھر ساڑے محمد کریم نو اللہ نے کائنات دی عظمتان دو عدیستہ فرما کے نبیان دی سرداری عطا فرمائیے آمینہ دے لال ورگا جس نو نبی مل جاوے او قوم کیڑی بختہ والی ہے جنہوں نبیان دے سردار اللہ کریم نے محمد کریم علیہ السلام نے صورت عطا فرمایا ہے خالق کائنات نے لال فرمایا لوگو میں اپنا پیارا نبی محمد کریم علیہ السلام تو انو دے چھڑے آئے فرمایا لوگو یاد رکھو جنہ لوگوں کو اللہ دی نعمت اللہ دا فضل تے رحمت آ جاوے پھر او قوم خوشیاں منایا کرو فرمایا او دنال پیار کرو دی محبت دے پیار دے نال فرمایا جنہیں اپنے آپ نو وابستہ کر دینے نے کامیابیاں انہاں دیا قدمہ وچ لوٹ جاندیاں نے اللہ نے قرآن چلال فرمایا کل کانا وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين خالق کائنات نے فرمایا لوگو اے محبوب علیہ السلام رنو آکھ دے وہ اعلان کر دے وہ لوگاں تیرے دامن محبت دنال وبستہ ہو گئے نے فرمایا ایمان والے ہو یاد رکھو ایمان نو جے سرجہ تے پہنچانا چاہتے ہو پھر انہا بنیادی چیزاں تے غور کر لو اپنے ماں باپ دنال میں پیار کر لو اپنے آل اولاد دنال میں محبت کرو بزنس تے تجارت دنال میں پیار کرو فرمایا کوٹھیاں تے بلڈنگاں نال میں پیار ہوئے مال و دولت دے نال بھی پیار ہوئے لیکن فرمایا ساریاں چیزاں دے نال جب میرے نبی دا پیار آ جاوے اگر میرے نبی دی محبت ساریاں محبتہ تو غالب نہ کر رہی پھر سلم واللہ لا یہد القوم الفاسقین فرمایا ساریاں محبتہ تو زیادہ محبت میرے نبی دیئے خالق کائنات میں قرآن دے اندر جا بجائے ارشاد فرمایا میرے نبی دی محبت نو ساریاں محبتاں دے غالب کر لو انس بن مالک روایت کر دینے صاحب بخاری علیہ الرحمہ باری بھی اپنی صحیح دے اندر لائے میرے نبی نے لال فرمایا لا
يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. فرمایا اتنی دیر تک کوئی بندہ تواڈے چ صاحب ایمان ہو سکتا ہی نہیں کدو تک جدو تک ساریا محبتاں تو محبت مصطفیٰ نو غالب نہ کر لوے. جان تو بھی پیارا، مال تو بھی پیارا، اولاد تو بھی، بولو اولاد تو بھی پیارا. میرا نبی نے ارشاد فرمایا، انس بن مالک نے روایت کی تھا، صاحب بخاری علیہ رحمہ باری اپنی صحیح دے اندر لائے، فرمایا ثلاث من کننا وجد حلاوت الایمان. میرے نبی نے ارشاد فرمایا لوگو یاد رکھو تین بندے اتنی دیر تک حلاوت ایمان فرمایا انہاں لوگاں نو درجہ نصیب نہیں ہو سکتا. کنج لوگاں دی طرح ایمان ارشاد فرمایا میرے نبی نے فرمایا ایک بندہ ہوئے جڑا سب تو زیادہ اپنے نبی نال محبت نہیں کردا اللہ انہوں ایمان دی حلاوت عطا ہی نہیں فرمایا. ساری محبت تو زیادہ محبت میرے نبی دی ہوئے. ہن اس عقیدے دے اوتے اس گل دے نال سارے مسالک متفق نے. بریلوی آندے نے اسی نبی نال پیار، دیوبند دوستان دے نے اسی نبی دے نال پیار کرنے آ، غیر مقلد آندے نے اسی نبی دے نال پیار کرنے آ. لڑائی تے جھگڑا میرے کاغذاں وچ ہے ہی کوئی نہیں. میں تے محبت نالے پوچھنا چاہنا محبت تے پیار دا تقاضا کی ہے، محبت دا اصول کی ہے. ترے کیٹیگریاں مشہور بیان کیتیاں نے علماء مفسرین نے. فرمائے کہ بے ان المحبہ لمن یحب مطیع، محبت ہے کہ بندہ اپنے محبوب دا متبع بن جائے، او دا مطیع ہو جائے، ہر ویلے اپنے نبی اپنے محبوب تو علاوہ کوئی اور گل نہ کرے. کائنات دے اندر فرمایا دوجا درجہ کی ہے، فرمایا محبت ہوئے. ابن ماجہ اپنی صحیح دے اندر لائے نے میرے نبی نے ارشاد فرمایا محبت ہوئے جڑا محبوب نو عیب تے ویکھن کولوں اودی برائی سنن کولوں بہرا تے اندھا کر دیندی ہے. پہلا درجہ ہے کہ بندہ مطیع، دوجا درجہ اے کہ بندہ اپنے یار تے بیلی تے محبوب دا عیب تے او دا عیب ویکھن تو اندھا تے بہرا ہو جائے. تے تریجا محبت دا تقاضا اے کہ ہر ویلے ٹردیاں بہندیاں سوتیاں جاگدیاں اپنے محبوب دا ذکر کردا ہو. میرے عزیزوں اور دوستوں کتنی کیٹیگریز نے؟ تین. کتنی نے بولو؟ تین. تیناں دے وچ ہن تسی دسو کہ کیڑا مسلک تے کیڑے لوگ تے کیڑے بندے نے جڑے انہاں تیناں کیٹیگریز تے پورے اتر دے. نبی دی اطاعت، توجہ ہے نا، نبی دی محبت نال بولو اطاعت، نبی دی بولو اتباع نال نبی دی محبت تے عیب ڈھونڈن کو لو پاک کر دے دیئے. کیا اے ایمان ہے کہ بندہ آکے میں محبت بھی کرنا لیکن میرا نبی تے ان پڑے؟ بولو جیڑا بندہ محبت دا دعویٰ کرے تے نبی وچوں عیب ڈھونڈے مومن ہے یا منافق؟ سارے بولے. حضور دی محبت دا دعویٰ بھی رکھے تے آکھے باقی تے گلاں ٹھیک نے مگر ان پڑھتے ہیں نہیں. بولو میں پچھلے دن منصورے گیا کہ میں اتھے لیکچر دے دوران میں پوچھا میں کہ یارے دسو جیڑا بندہ نبی دیاں گلاں پڑھ کے عالم بنے، نبی دیاں گلاں پڑھ کے عالم بنے تے او پڑھ کے گلاں سن کے پڑھ کے بن جائے عالم تے جی دیاں گلاں نے او ان پڑھے. سمجھتے نہیں جائے؟ حدیث کی ہے حضور دیاں گلاں نے، حدیث کی ہے بولو اہل حدیث دیوبند وہابی سارے سنی سن رہے ہو
کہ جیڑا نبی دی حدیث پڑھے، نبی دی حدیث حضور دیاں گلاں نے، وہ گلاں پڑھن والا تے عالم کہلاندا ہے، تے جدیاں گلاں نے وہ ان پڑھ ہوئے گا۔ بولو تو صحیح، کیڈا کملا تے جھلا تے بے وقوف بد نصیب ہے وہ انسان جیڑا نبی نو آکھے وہ ان پڑھ تے میں عالم۔ اچھا جیڑا بندہ 3 سال وچ توتے طرح قرآن رٹ کے حافظ بنے او تے عالم، تے جیدے سینے تے 23 سال قرآن نازل ہویا، گج کے بولو ذرا محبت نال او دے بارے کی خیال ہے؟ میں ایک مولوی نے سنے آکھن لگیا لوگو جیڑا بچہ حافظ قرآن قرآن حفظ کر لگے او دے ماں باپ نو 14ویں دے چند نالوں زیادہ تاج ملدا ہے، بڑی سونی گل ہے نا۔ تے آکھن لگیا دوجا بے ایمان آیا اور کہنے لگیا پتہ جے میرے نبی کے والدین جہنمی ہیں، کافر ہیں۔ میں کہا بے ایمان دیو پترو اے دسو بے جیڑا توتے طرح رٹ لوے او دے تے ماں باپ نو 14ویں نالوں زیادہ سونا آفتاب نالوں زیادہ تاج پوا رہے ہو، او دے 10 جہنمیاں نو جنت وچ لے کے جا رہے ہو، تے جدے سینے دے اوتے 23 سال او دی عظمت تے قرآن اتردا رہیا، اس آمنہ دا جرم کیڑا ہے؟ اس بی بی آمنہ دا جرم اے وے کہ محمد ورگا بیٹا دیتا ہے، اس عبداللہ دا جرم اے وے کہ انہیں محمد کریم جیسا بیٹا دیتا ہے۔ بولو اگے ان پڑھ نے کافر نے معاذ اللہ جس ویلے دنیا دے نام کفر دے اندر لکھڑے ہوئے نے، اس ویلے میرے نبی دے ابے دا نام ہے عبداللہ۔ کی نام ہے بولو؟ مولوی اج اپنے پتراں دا بچیاں دا نام عبداللہ رکھ کے فخر محسوس کر دے تے میرے ابے دا نام اس ویلے عبداللہ ہے۔ عبداللہ دا مطلب کی ہے اللہ دا بندہ، کی مطلب ہے بولو؟ تے اماں دا نام ہے آمنہ، اماں دا نام کی ہے آمنہ۔ تسی اگر اندرا گاندھی دا استقبال کھڑے ہو کے تے او دی شایان شان کرو تے انہوں اگر عزت تے پروٹوکول دے وہ تے جرم نہیں ہے، اگر انہوں تسی عزت دے دے ہو پروٹوکول دے دے ہو تے جرم نہیں ہے، تے جڑا سٹیج دے تے میرے محمد کریم دی اماں دی عظمت بیان کر دے او مجرم کیویں ہو سکتا؟ بولو تو صحیح۔ میرے دوستو اور بزرگوں، خالق کائنات نے بڑی عظمتاں تے بڑی شاناں میرے تے تیرے نبی کریم علیہ السلام نو عطا فرمائیاں نے۔ فرمایا محبت تقاضا اے اٹھ دیاں بیٹھیاں چل دیاں پھر دیاں سو دیاں جاگ دیاں اپنے نبی دے ترانے گاؤ، نبی دی عظمت دے قصے کہانیاں، نبی دی عظمت دیاں باتاں بیان کرو، جدے نال محبت ہوئے او دی گل ہوندی ہے۔ محبوب واسطے فرمایا عاشق نو انا کر دے دیے، لیکن جدے وچ عیب ہوئے نظر نہیں آندے، جدے وچ عیب ہوئے نظر نہیں آندے، جدے وچ خامیاں ہوئے نظر نہیں آندیاں، تے جنہوں رب کریم نے کائنات تے بڑھایا ہی بے عیب ہوئے، اس محمد وچوں عیب ڈھونڈن والا کتنا بد نصیب ہوئے گا، جدے بارے اللہ کریم دے قرآن نے اعلان فرمایا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا۔ کائنات نے کائنات دے خزانے عظمتاں دے میرے نبی کریم علیہ السلام نو عطا فرما دیتے نے۔ قرآن نے اعلان کیتا ہے اسا بھیجے آئے، اسا بھیجے آئے، اسا عزتاں دے کے بھیجے آئے۔ انا ارسلنا کا بھیجن والے اسیاں، شاہد بنا کے اسی بھیجے آئے، عزتاں دے کے اسی بھیجے آئے، گواہ بنا کے اسی بھیجے آئے۔ یا اللہ نبی نو عظمتاں دتیاں نی، نبی نو عزتاں دتیاں نی، نبی نو حسن و جمال دتا ہی، فرمائے سارے حسن و جمال دی بیک گراؤنڈ کی ہے، فرمائے اس واسطے وے لتؤمنوا باللہ برسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا۔
فرمایا ساری شانہ اس واسطے دتیاں نے جڑا میرے محمد کریم نو ویکھ لوے او میں رب دے اتے تے میرے محمد تے ایمان لے آوے ایدہ حسن و جمال ویکھ کے ایمان لے آوے ایدہ حسن و جمال ویکھ کے بولو ظاہری صورت باطنی صورت صحابہ تے دیکھ کے ایمان لے آ رہے ہیں کہ دے ورگا کوئی نہیں صحابہ دے نہیں دے ورگا بولو دے ورگا ابو بکر دے میرے نبی ورگا عثمان دے میرے نبی ورگا محبت نال بولو میرے نبی ورگا علی دا کی دے میرے نبی ورگا عمر دا کی دا میرے نبی ورگا کوئی نہیں آخر کون ہے جڑا اس کے اپوزٹ عقیدہ رکھ رہا ہے کوئی تے ایسی طاقت قوت بھی ہے جڑی دے مخالف پہ چل دی ہے ابو بکر دا عقیدہ کہ میرے نبی ورگا محبت نال میرے نبی ورگا کوئی نہیں ہے کنج امام بخاری علیہ رحمت الباری نے بیان کیتا انس بن مالک نے روایت کیتا میرے نبی کریم علیہ السلام نماز دے دوران تشریف لے آئے صحابہ کس پوزیشن نے بولو کس پوزیشن نماز پڑھ رہے ہیں کون پڑھ رہے آئے جامعہ سلفیہ دا پڑھے ہویا بندہ نہیں کون پڑھ رہے آئے جامعہ اسلامیہ دا پڑھے ہویا نہیں کون پڑھ رہے آئے مدینہ یونیورسٹی تے مکہ دا فاضل نہیں کون پڑھ رہا ہے جامعہ ازہر مصر دا فاضل نہیں اس صفادی یونیورسٹی دا فاضل ہے میرے محمد دا تربیت یافتہ شاگرد ابو بکر ہے سارے تج کے بولو رب دی عزت دی قسم ہے اسی جھوٹے عقیدے تے لعنت کرنے آسادہ تے عقیدہ ہے کہ جن قرآن آکے حدیث آکے ان ایمان لے آمن دانا اسلام ہے ذرا گھج کے بولو سادہ عقیدہ ہے سادہ عقیدہ قرآن دے مطابق کہ جڑی گل غلط ہے اسی کڑ کے مارنے آؤ سادہ جاہلہ نال تعلق نہیں ہے سادہ عالمہ نال تعلق ہے سنیو ذرا اچھی آواز نال بولو رب دی عزت دی قسم غیرت کائنات دی غیرت دے امین تسی ہو محبت رسول دے امین تسی ہو عشق رسول دے امین تسی ہو سچے عقیدے والے تسی ہو میں بیان پہ کرنا کائنات دے لوگانو چیلنج کر کے پہ آکھنا گلو وے جڑی اللہ دا قرآن بیان کرے محبت نہ رکھو تاکہ کھج لے آؤ خالق کائنات نے اعلان فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ فرمایا ایمان لے آؤ جن کے ایمان لے آنے نے اکھے کون بے وقوف لوگ ایمان لے آنے نے رب نے آکھیا میرے نبی دا غلام کدے بے وقوف ہوتا ہی نہیں ہے کملہ تے نبی دا دشمن ہوتا ہے کچھ کے بولو نبی دا دشمن لو قرآن دا کملہ ہے تے نبی دے محبوب لو قرآن دے ورگا تے کسے دا نہیں ہے سید محمود آلوسی بغدادی رحمت اللہ تعالیٰ نے تفسیر روح المعانی سید محمود آلوسی کون بولو سید محمود آلوسی البغدادی رحمت اللہ تعالیٰ نے روح المعانی دے اندر پنوی جلد اندر فرما دینے جدو میرے نبی نے اعلان کیتا فرمایا ان کنتم تحبون اللہ
فاتبعونی یحببکم اللہ، اعلان فرمایا میرے نبی نے۔ امام آلوسی شہاب الدین آلوسی بغدادی فرماندے نے ایک ٹولا یہ ہو گیا بھی اس ویلے موجود سی جنہیں میرے نبی نو آکھیا کہ آپ شرک پیا کردائیں، نبی آپ کے شرک پیا کردائیں، بدعت پیا کردائیں۔ کنہیں آکھیا بولو بولو، کنہیں آکھیا محبت نال؟ ذرا اونچی آواز نال بولو، میرے نبی نو آکھیا کس نے؟ ٹولے نے آکھیا نبی شرک پیا کردائے۔ میرے محمد کریم علیہ السلام نو کائنات دے نبیان دے امام نو آکھیا حضور علیہ السلام شرک پیا کردے نے۔ میں آکھیا کرول دے اندر شرک دے فتوے لگے نے، اکاڑے فیصلہ باد وچ لگے نے، ساری مال دے لاہور دے کراچی مولویاں نے لائے نے۔ امام آلوسی نے فرمایا تو پریشان نہ ہو، شرک والے آنے دے نبی نہیں چھڑیا۔ جنہیں جاگ دے ادھر کج کے بولو، محبت رالا کو شرک دے فتوے لان والے ہیں، نبی دے فتوے لائے، بلکہ محبت دی گلے کھور عرض کرنا چاہاں میرے دوست اہل حدیث اس بات میں نوٹ کریں۔ ایک امام ابن تیمیہ نے الصارم المسلول اچھ بھی نقل کیتا ہے، جاگ دے ہوتے ذرا اونچی آواز والا کو۔ ابن تیمیہ نے صارم المسلول دے اندر بھی یہ نقل کیتا ہے، سنیے ذرا حدیث پاک۔ امام ابن تیمیہ نے لکھیا، روح المعانی دے اندر کس نے لکھیا؟ امام شہاب الدین آلوسی البغدادی رحمت اللہ تعالیٰ علیہ فرما دینے ان مقاتل ان النبی صلی اللہ علیہ وسلم کانا یقول من احبنی فقد احب اللہ تعالیٰ ومن اطانی فقد اطا اللہ تعالیٰ فقال المنافقون الا تسمعون الى ما يقول هذا الرجل لقد كرف الشرك وهو نهي ان يعبد غير الله ما يريد إلا أن نتخذه كما اتخذت النصارى عيسى فنزلت اس دور دے بےمانہ منافقہ نے آکھیا اے محمد تے آپے ہی شرک پیا کردا جے سانو انا رب نال پیار کرو تے میں نے میرے نال پیار کرو۔ میں آکھیا سونیا اسی پریشان اج کچھ بےمان شرک دے فتوے لاندے نے تے علماء نے آکھیا تسی گھبراؤ نہ، انہاں بےماناں تے محمد کریم نو وی معاف نہیں کیتا۔ کرول والے نمبردارو رب دی عزت دی قسم جڑا فتوا لاندا ہے لاندا رہے، اسی تے گج وج کے آکھاں گے ساڈے نبی ورگا کائنات وچ ہے جے تے بےمانو لے آؤ، ورنہ اعلان کرنے آ کہ رب نے محمد دی مثال ہی نہیں۔ نبی دے بن جاؤ، اگر نہ بن سکے واللہ لا یہد القوم الفاسقین، اللہ تے فاسقاں نو ہدایت نہیں دیندا۔ بولو اللہ فاسقاں نو، بولو گج کے اللہ فاسقاں نو ہدایت نہیں دینا، منافقاں نو اللہ ہدایت جڑا ہو گئی منافق۔ بولو جڑا ادھر کچھ تے ادھر کچھ آندے جی نہیں جی تو انہوں تے پتہ ہی نہیں ہے قرآن دا حسیت دا حدیث دا پتہ ہی نہیں ہے۔ میں آکھیا بےمانا میں گل اپنا نہیں کردا، ابو بکر تو وڈا کیڑا عاشق رسول ہے، اس تو وڈا کیڑا توحید پرست ہے جیڑا ابو بکر صدیق دی عظمت دا عالم ہے۔ امام بخاری نے لکھا ہے میرا امام، سنیا دا امام، کائنات دا امام، امام بخاری کی لکھدا ہے مارے بلکہ میرا نبی جب حجرے نکلے آئے صحابہ نے محمد کریم دی خوشبو تو ہی پتہ لا لیا نبیاں دا امام آرے آجے۔ ذرا گج کے بولو نبیوں دا
محبت نال بولو نبی آندا امام آنے کون کہہ رہا ہے سانی لاہی زمین تے صحابہ نے کی کیتا رخ بدلے کی کیتا بولو سارے بولو جے جاگ دے کی کیتا کل کی رخ بدلن دی اللہ دے قرآن پوچھئے رخ کج بدل دینے مولویاں دے بھی رخ بدل دینے رخ مولویاں دے بھی بدل دینے کدے مشرف دے نال کدے بے نظیر دے نال کدے نواز شریف دے نال یہ بھی رخ بدلنا ہے رنگ بدل دینے مولوی کرکٹ بھی قرار رنگ بدل دینے کدے گزر دے پرمٹا دے مولویاں دا زمین دا سودا ہونا ہے لیکن سنیو تواڈی غیرت نو سلام کرنا رب دی عزت دی قسم ہے تواڈا نورانی مریا تے لوکاں نے آکھیا اے او جڑا کدے وکیا تے جھکیا نہیں انج نہیں ذرا گج کے بولو کہ تواڈا نیازی مریا ہے جتیاں چاہوں والے ملک دے پرائم منسٹر بنے نے لوگاں نے آکھیا اے نیازی نہ جھکیا ہے نہ وکیا ہے گج کے بولو میرے عزیزوں اور دوستوں توجہ فرماؤ کہ رخ بدلنا کی ہے ذرا اللہ کے قرآن میں پوچھئے جو رخ بدلیا جاوے تو کہنے بات سمجھ آ رہی ہے اللہ کا قرآن دا تو دس فرمایا خالق کائنات نے ارشاد فرمایا قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره وإن الذين أوتوا الكتاب ليعلمون أنه الحق من ربهم وما الله بغافل عما يعملون میرے نبی نماز دے اندر نے تے نبی نے انتے سر اٹھایا میرے نبی نے سر اٹھایا کہ رب نے آکھیا سونیا اج تے ویکھ لے اسی تے جدوں دا بڑایا اودوں دا ویکھ رہے ہیں ذرا گج کے بولو سونیا بار بار تیرا سر اٹھانا اسی ویکھ رہے ہیں اج جتھے دل کردا ائی رخ بدل دے جدھر تیرا منہ پھر جائے گا ادھر کعبہ بن جائے گا میرے نبی نے رخ بدلیا کی کیتا رخ بدلیا بیت المقدس والو کعبے ال رخ بدلیا تے شریکاں دیا بولیاں تے کی دیا بولو ناراض نہیں ناراض پکی گل ہے کچھ لوگ ذرا سست بیٹھے ہو نا پریشان سے نہیں پچھلے سیزن کا آ جاؤ تسی ماشاءاللہ میرے خیال ہے ٹائم گھنٹہ پورا اللہ میرا خیال ہے بند کر دئیے پورا گھنٹہ ہو گیا میں تو دیکھے ہی نہیں 10 منٹ ماشاءاللہ 2 گھنٹے ہو گئے 2 گھنٹے صرف جاگ رہے ہو ماشاءاللہ نبی نے کی کیتا رخ پھیریا کدھروں بیت المقدس والوں کعبے والوں تے شریکاں دیاں بولیاں تے دشمناں نے آکھیا شریکاں نے دیکھو اونج گلاں کردے نے میرا رب میرا کعبہ اونج ساڈے کعبے نوں استعمال کر اے اج بھی کچھ بے ایمان آندے نے اج بھی آندے نے دیکھو جی کعبہ کی دیکھو گے ساڈے کول کدے سنے اگر کعبہ ساڈے کول مسجد نبوی ساڈے کول اے ایویں ٹیڑے پھردے اوے بولو ایک بندہ آ کے پیا کہ دیکھو انہاں کملیاں نوں کی ہویا کہ قبراں دے تے جڑے ایڈے بھاری بھاری غلاف چڑھاندے نے کملے ہی نے اگے انہاں نوں کوئی سردی لگدی ہے قبر والے گل تے سچی ہے ہوگی بھئی قبر والے نوں ٹھنڈ لگدی ہے انہیں کہ دسو بھئی ایک قبراں دے تے غلاف چڑھائے جاندے نے
100 روپے کی چادر 200 دی 1000 دی 50,000 کی چادر تے جڑا 70 کروڑ ریال دا جڑا کعبے کے خلاف چڑھے ہوئے انہوں تے مڑ بہت ٹھنڈ لگتی ہوئی جے اگر سردی تو بچن واسطے تے مڑ جڑا اس کے خلاف چڑھے سردی تو اے قرآن کے خلاف ہے قرآن ٹھنڈ لگتی ہے بابیاں دی مسجدیں بھی قرآن کے خلاف سنیاں دی مسجدیں بھی شیعہ دی مسجدیں بھی قرآن کے خلاف میں کہ کی وجہ ہے کہ منفرد تک پتہ چلے یہ عام کتاب نہیں یہ اللہ کا قرآن ہے ذرا بولو تو صحیح جی محبت نال بولو اگر نہیں غور تے گل کوئی نہیں مگر یہ جڑا قبراں تے ٹری پھردے نے تے بیبیاں بھی تے بندے بھی تے آ ہی رہنے تے جائے یہ تے کوئی گل نہیں مقبول بالگرامی ایک قاری محمد طیب دیوبندی 2 مناظر حسن گیلانی کتنے بن گئے 3 لکھ دے نے اشرف تھانوی آیا لاہور اشرف تھانوی کون ہے دیوبند مکتب فکر دا عالم ہے آندھا لاہور آیا دند بناون واسطے تے جدو واپس گیا کہ داتا دربار تے نہیں چلی کہ جائیے گئے ہاتھ بن کے آندھا بلے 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 بالگرامی یار بابا زمین دے اندر جا کے بھی کائنات کا اقتدار ہاتھ چ لئی گئے دوجی جڑی گل کیتی ہے ذرا دل دی تختی تے نوٹ کرو آندا ہے بالگرامی اوے ایتھے تے قطار اندر قطار فرشتے آئے ہوئے نے کنے آکھیا بولو اشرف علی تھانوی صاحب اکیٹے فرشتے آئے ہیں اچھا یہ دسو تواڈے جو کسی نے فرشتہ ویکھیا کدی پکی گل دسیا تواڈے بزرگاں نے کسی نے ویکھیا جڑا فرشتہ ویکھدا ہے وہ اوتے نہیں رہندا جنوں فرشتہ ملے وہ اوتے رہندے زمین وہ تو زمین دے تلے ہوندے لیکن تھانوی آندا میں ویکھیا فرشتے نے اسی ہن بلا میں انہوں کی آکھاں کوڑا آکھاں بولو میں اگر انہوں کوڑا آکھاں تو مولوی آکھیں گے ساڈا پیو انہوں تاں کوڑا آندا آکھیں گے نا میں کی آکھاں انہوں تسی دسو سچا سچا کا تو فرشتے تے کسی نظر نہیں آندے اچھا آگے چلو میں سچا مان لینا تواڈے مشورے نال تے سچا من کے میں تواڈے کول پوچھنا اے فرشتے آپ آندے نہیں یا کوئی گل ہے یہ جنہیں بولو ذرا سوچ کے کل دے کون کر لے اچھا رب رب نے فرشتے ریونڈ کیوں نکل لے ناراض سمجھ آ گئی میں کہ رب فرشتے کر دے تے کتھے کر دے آکھ مدینے کتھے کر دے مدینے مدینے آندے میں لیکن تھانوی صاحب میرا پیو نہیں ہے تو آڈا پیو ہے تو انہوں نہیں کہہ رہے بیلی پریشان ہے بیلی دا پیو ہے اچھا بیلی دا پیو آندہ ہے میں ویکھے فرشتے میں کہ چلو تو آڈا پیو کوڑا نہیں حالانکہ کوڑا حالانکہ میں ثابت کر رہا اسی انہیں چلو 1 منٹ واسطے وہ کوڑا نہیں انہیں آکھیا سچ ہے تے میں کہ اگر سچ ہے مڑ دسو بھئی گلے کی نہیں اللہ نے تے میں کہ اگر جگہ ہوئے بھیڑی تے گلے بھی رب مڑ کی خیال ہے رب دے فارج کی خیال بدلو پھر بدلے کیوں جی پھر جو تسی نا بدلی کیوں جی پھر جو انہوں نے ساڈا رب ہوئے جڑا جھوٹ نہیں بول ہے تے ساڈا تے وہ جڑا جھوٹ نہیں بول ہے تسی بدلی تے پھر دے ہو اچھا جیدہ رب جھوٹ بولتا ہو وہ پیو نہیں بولتا بولو جیدہ رب بھی کوڑا ہو تے وہ پیو لیکن پھر بھی میں تھوڑے کوڑے پیو نو سچا مننا لیکن میں پوچھنا یہ چاہنا محبت میں اچھا میں گال کرنی کسی نے میں دل دکھایا کسی میں دونوں کی گل بیان پہ کرنا میں کہ دسو تواڈے بزرگ نے 3 کتاباں کا حوالہ میں دیتا ہے مقبول بالگرامی 1 قاری طیب دیوبندی 2 حیات اشرفیہ مناظر حسن گیلانی 3 کی لکھے انہیں آکھیا فرشتے آئے کیا نے بولو میں کیا فرشتے نظر آئے نے تھانوی صاحب نے ایک آدمی ہوں گے انہوں فرشتے نظر گئے میں کہ اے دسو بھئی جے اگر کرول تو جاوے سیف اللہ نمبردار داتا دربار دن مشرق
سمجھ آئی؟ پیر صاحب گیلانی صاحب تشریف لے جان، شمس الحسن صاحب مشرق